خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر بن خطاب آیا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی شجاعت نے سلامی دی فحاشی پر زوال آیا عدالت نے سلامی دی عدالت نے سلامی دی فلک جھوما زمیں جھومی میرے جی پر شباب آیا عمر بن خطاب آیا بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون قال اللہ تبارک وتعالی فی مقام آخر انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا قال النبي صلى الله عليه وسلم من سب اصحابي فعليه لعنة الله وملائكته والناس أجمعين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میرے عرب شریف دے چن ورگا حضرت محمد رسول اللہ میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا بلکہ ساری زمانے دے شاعراں دا ایڈا سونا خیال نہیں ہو سکدا او دا ثانی اس کائنات اندر دوجا مائی دا لال نہیں ہو سکدا یارو او دی مثال تے ہک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکدا جنہاں نو نبی دے یاراں نال پیار ہے تھوڑا تھوڑا قریب تشریف لے کے آؤ بیس کٹا دیو ربل کھول دیو اگے آجو اگے آجو اگے آجو بڑے لوکاں پیار دے دعوے کیتے صدیق دا پیار کمالے لوگو یارے غار والی صدا دین دے راسن مثالے
پئیاں دھماں صدیق دے پیار دیاں دیتا گھر دا سارا مالے ہے پختہ اتنا سنگت دا ستا اج وی حضور دے نالے میک دی آواز کھولو کھولو بڑے لوکاں پیار دے دعوے کیتے صدیق دا پیار کمالے لوکو یارے غار والی صدا دیں دے راسن مثالے پئیاں دھماں صدیق دے پیار دیاں دیتا گھر دا سارا مالے ہے پختہ اتنا سنگت دا ستا اج وی حبیب دے نالے جڑا صدیق نو پہلا من دے دوویں ہاتھ چوکے غیرت نہ کہو سبحان اللہ بڑے لوکاں پیار دے دعوے کیتے صدیق اکبر رضی اللہ تعالی پھر پڑھو رضی اللہ تعالی صدیق دا پیار کمالے ہے پختہ اتنا سنگت دا ستا اج وی حبیب دے نالے جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز مردہ منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں وقت سچ زمین تے نہیں آیا تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈی پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جنہ بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو ساریانو اپنے پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمائے یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکدے اور نہ ہی گناہ تو بچ سکدے لا حول ولا قوت الا باللہ نیکی کرن دی طاقت بھی اللہ دیندے نے تے گناہ تو بچن دی طاقت بھی اللہ دیندے نے توجہ میرے بعد رکھو بابا جی تی تقریر تھوڑی دیر بعد آپ ہی ختم ہو جانی ہے دھیان تسی میرے حال رکھو جنہوں سنیں واسطے آئے ہو میرے حال دھیان کرو قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اتنا بڑا اعزاز ہے اتنا بڑا تمغہ ہے کہ ساڑھے وہم و گمان اندر بھی یہ بات نہیں آ سکتی جتنا بڑا اعزاز ہے دنیا میں مثال دے طور تے اللہ سانو سارے انو جنت عطا کرے کہو آمین
اللہ نے جنت وچ ساریاں نعمتاں دے دینیاں نے، اپنا دیدار بھی کروا دینا ہے، ابدی زندگی مل جانی ہے، تے اللہ نے آخر تے پوچھنا ہے ہاں بھی جنتیو ہن کچھ چاہیدا جے، تے جنتیاں کہنا ہے اللہ پیچھے رہ کی گیا ہے؟ اللہ فرمان گے اجے ایک نعمت باقی۔ اللہ جی وہ نعمت کیڑی ہے؟ اللہ فرمان گے او جنتیو جاؤ میں رب تواڈے تے راضی ہاں، اج تو بعد ناراض کہو سبحان اللہ۔ یعنی وڈے تو وڈا مولوی، وڈے تو وڈا پیر، وڈے تو وڈا فقیر، وڈے تو وڈا ولی، وڈے تو وڈا امام، وڈے تو وڈا تابی، جنت دے اندر آخری انعام یہ ہوئے گا کہ رضی اللہ، اللہ کہے گا میں راضی ہو گیا۔ پر نبی دے یاراں دی عزت تو قربان جاواں، اللہ نے انہاں نو دنیا تے پہلا انعام عطا فرمایا ہے۔ اللہ فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، تسی اللہ تے راضی تے اللہ تواڈے تے راضی، کہو سبحان اللہ۔ قرآن پاک دا دوسرا مقام میں آپ احباب دے سامنے تلاوت کیتے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بائیں سپارے دا آغاز ہے، اللہ نبی پاک دیاں بیویاں دا ذکر فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے میں ارادہ کر لیا، تے اللہ جدوں ارادہ کر لیندے نے اودوں کام ہو جاندا ہے، کن فیکون۔ اللہ فرماندے نے میں ارادہ کر لیا کادا؟ نبی دیو گھر والیو تواڈے تو نجس پلیدگی دور کرن دا، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، توانو پاک کرن دا تے چنگے طریقے نال پاک کرن دا۔ اے ایت مبارکہ نبی دیاں بیویاں دے بارے آئی ہے۔ بائیاں سپارہ گھر جا کے قرآن کھولو تے ترجمے نال پڑھ لو، وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ، اللہ نبی دیاں بیویاں دا ذکر کر دے، نبی دیو بیویو تسی نیکی ایک کر دیاں جے تے اللہ توانو اجر ڈبل عطا فرماندا ہے، کہو سبحان اللہ۔ جنہ دیاں ماما نہیں ہو تے سجا چوکے کہو نا سبحان اللہ۔ اللہ دے نبی علیہ السلام نے اپنی چادر مبارک دے اندر سیدنا علی رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ، حضرت حسنین کریم میں نو لیا اور لے کے دعا فرمائی اللہم ہاؤلائی اہل بیتی۔ یاد رکھو اہل حدیث اہل سنت دے نزدیک اللہ دی زمین تے ایک کوئی ذات معصوم ہے جن دا نام ہے محمد صلی اللہ۔ معصوم دا معنی کہ جن دے گناہ نیڑے نہ جاوے۔ اللہ نے سانو سارے آنو آکھیا ہے بھی تسی نیڑے گناہ دے نہیں جانا، پر گناہ نو آکھیا ہے بھی تو میرے نبی دے نیڑے نہیں جانا۔ ایک کوئی ذات معصوم، وہ فاطمہ دا بابا ہے بس، کوئی صحابی معصوم نہیں، کوئی تابی معصوم نہیں اللہ دے نبی تو علاوہ۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، آپ صحابی نے سب تو بڑا اعزاز اے وے کہ آپ صحابی نے، اچھی بولو آپ، جڑیاں گلاں کر کے جاواں گا قیامت تک اللہ دی رحمت نہ کوئی مائی دا لال حلال نہیں سکے گا تھانو۔ علی دا سب نالوں وڈا اعزاز اے وے کہ علی صحابی ہے، اچھی بولو علی، پھر بولو علی، کیوں اعزاز سب نالوں وڈا کیوں ہے؟ کیونکہ اللہ دی زمین تے سب نالوں اعلیٰ کرسی نبوت دی کرسی ہے۔ نبوت تو بعد اللہ دی زمین تے سب نالوں اعلیٰ مقام آخری نبی دے صحابہ دا مقام ہے، کہو سبحان اللہ۔ اللہ دے نبی جی کنا کو مقام ہے؟ فرمایا لا تسبوا صحابی، میرے بیلیاں نو پیڑا نہ آکھیو، تواڈے وچوں کوئی احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کر دوے نا تے انہاں دے 2 کلو دانیاں دا مقابلہ کر سکدا؟ اللہ جی، اللہ دے نبی جی، جے کوئی کتا باز نہ ہوئے تے حل کیے؟ فرمایا من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، جیڑا میرے صحابہ دے بارے بکواس کرے اندے تے اللہ دی لعنت۔ غیرت مند بولیو اندے تے اللہ دی، پھر بولیو اللہ دی۔
اندے تے فرشتیاں دی بھی لعنت، اندے تے تمام انساناں دی بھی لعنت۔ علی دا سب نالوں وڈا مقام اے وے علی صحابی ہے۔ ہن قرآن پڑھو، قرآن جنہ دا 30 سپارے والے 750 تو زیادہ آیات اللہ نے قرآن وچ نازل کیتیاں نے نبی دے یاراں دی شان وچ، کہو سبحان اللہ۔ اور ایسے قرآن نو پڑھ کے میں کہنا کہ ہر آیت دے مصداق وچ علی موجود ہے، کہو سبحان اللہ۔ صحیح مسلم دی حدیث سے پاک ہے، فرمایا علی مومن تیرے نال پیار کر دے، مومن تیرے نال، پھر بولیو مومن تیرے نال، تے منافق تیرے نال نفرت کر دے۔ خدا دی قسم ایمان دا معیار علی ہے، جن دے دل وچ علی کوئی نہیں، بھابی تے دور دی گل ہے، اسی انہوں مسلمان بھی من دے، پر لوکاں نے منن دا طریقہ آپو اپنا بنایا ہے۔ میں تواڈے کولوں ایک سادہ جہا سوال کرنا، 1,24,000 پیغمبر گزر گئے نے۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون، امت محمدیہ دی شان ہے کہ اسی ہر نبی دا احترام کرنے ہاں، ہر نبی نو اللہ دا نبی ماننے ہاں۔ حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا نبی ماندے جے کہ نہیں ماندے؟ سجا چوک کے زیارت کراؤ حضرت، سارے ماندے ہو۔ سویرے اٹھ کے کسے عیسائی نو اے مناؤ کہ میں عیسیٰ علیہ السلام نو اللہ دا نبی ماننا وا، وہ منے گا؟ اچھی بولو۔ انہیں کہنا جا کم کر، جا کے نماز نمود پڑھ، تو عیسیٰ علیہ السلام نو اللہ دا نبی نہیں مانتا۔ جے ماننے، جے ماننا ہے تے پھر کہہ، توجہ میرے حل کرو یار، جے ماننا ہے عیسائی کہے گا جے تو عیسیٰ نو اللہ دا نبی ماننا ہے تے کہہ عیسیٰ اللہ دا بیٹا ہے، تسی کہو گے؟ اور ادھر دھیان میرے حل کرو یار، کہو گے؟ تسی فوراً کہو گے لم یلد ولم یولد، نہ اللہ کسے دے وچوں ہیں تے نہ اللہ دے کوئی وچوں ہیں۔ ساری رات علی علی کر دے رو، سویرے لوکاں تانوں پھر یہی کہنا ہے منکری منکری منکری، کیوں؟ اونج نہیں ماندا جویں اسی ماننے ہاں۔ تسی کیویں مندے ہو؟ یا علی مدد، علی مشکل کشا، علی حاجت روا، خدا دی قسم اہل حدیث مرتے سکدے پر اللہ تو علاوہ کسے نو مشکل کشا من سکدا؟ اسی علی نو اونج ماننے ہاں جویں علی دے سسر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منوایا ہے۔ ہن سنے علی کون ہے؟ اللہ دی رحمت دے نال اسی قصے کہانیاں نہیں سنان دے، میں جتنیاں باتاں کراں گا سینے تے ہاتھ مار کے قرآن و حدیث دی روشنی چ کراں گا۔ کون علی؟ میرے نبی دے ہتھاں دے اندر بچپن پان والا علی، کہو سبحان اللہ۔ ایک باری سارے ایک محبت نہ کہو سبحان اللہ۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، میرے نبی دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوان، میں علی تے راضی، علی میرے تے راضی۔ اللہ فرماندے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون، علی دا کرو میرا کرو۔ اللہ فرماندے نے کائنات والےو اولئک ہم المفلحون، فلاح پان والیاں چوں ولیے، اولئک ہم الفائزون۔ اللہ اکبر اللہ، اللہ فرماندے نے اولئک ہم المہتدون،
ہدایت پان والیاں چوں علی ہے اللہ فرماندے نے اولائکا ہم المتقون متقی پرہیزگاراں چوں علی ہے اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرماندے نے مسلمانوں کون علی ہے کون علی ہے میرا پاک علی ہے پاک علی ہے توجہ میرے وال کریو بہتے رکوع کرنے والا علی ہے بہتے سجدے کرنے والا علی ہے اللہ دا فضل تلاش کرنے والا علی ہے مکے دے اندر قید پہ گیا ابو طالب دے گھر دے حالات ٹھیک کوئی نہیں حضرت حمزہ آئے نے آ کے آندے نے اے میرے سونیا اے میرے سونیا پتیجیا اے میرے پیارے پتیجے محمد صلی اللہ جنہیں درود نہیں پڑھنا اتھے بین دا فیدہ کوئی نہیں اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم ابو طالب دے گھر دے حالات ٹھیک کوئی نہیں انج کریے ایک بیٹا تسی لے آؤ ایک بیٹا میں لے آنا حضرت حمزہ دے حصے دے اندر حضرت جعفر آگئے میرے نبی دے حصے دے اندر حضرت علی پاک آگئے فیصلہ بادیو میرے نبی دے ہتھاں دے اندر بچپن پان والا لیے بچپن پان والا لیے علی پاک نماز پڑھ دے پینے قیام کر دے پینے رکوع کر دے پینے بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھنے والا لیے مسلمانوں ابو طالب آئے نے علی نو نماز پڑھ دیاں ویکھیا آندے نے علی عبادت دا طریقہ کیندے کولوں سکھے آئی علی بول کے آندے نے ابو تواڈے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سکھے ابو طالب بول کے آندے پترا جویں جویں میرا پتیجا کہی جاندے عمل کری جا اللہ جنت دیاں راواں بھی کھا دے گا اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو میرے نبی دے ہتھاں دے اندر بچپن پان والا علی ہے لڑکپن پان والا علی ہے جوان ہون والا علی ہے نبی دے ہتھاں دے اندر کھیڈن والا علی ہے میرے نبی علیہ السلام دی اللہ پیاری چاچی جان حضرت فاطمہ بنت اسد ابو طالب دی بیوی ہے حضرت علی دی امی جان سب پڑھو رضی اللہ تعالی عنہا حضرت فاطمہ بنت اسد وفات پا گئیاں نے لوگو میرے نبی نے جنازہ پڑھایا کفن اندر اپنی قمیض شامل کی تھی خود قبر دے اندر اتاریا خود قبر دے کھلو کے دعاواں کیتیاں علی پاک دی ماں نو میرا نبی اپنی ماں کہہ کے بلاندا علی دی امی نو میرا نبی اپنی امی کہہ کے بلاندا حضرت علی جوان ہو گئے حضرت فاطمہ جوان ہو گئیاں مسلمانوں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے رشتے آ رہے نے ابو بکر دے کروں رشتہ آیا عمر دے کروں رشتہ آیا رشتے آ رہے نے کیونکہ سیدہ جوان ہو گئیاں نے اللہ دے نبی علیہ السلام خاموش نے کسے نو انکار بھی نہیں کیتا حضرت ابو بکر و عمر آئے نے حضرت علی پاک دے گھر آئے نے آ کے آندے نے علی تو نبی دا ویر ہے نبی دا ویر ہے نبی دا ویر ہے نبی دا رشتے دار ہے تو بھی جوان ہے حضرت فاطمہ بھی جوان نے نبی پاک نہ رشتے دی گل کر لے تے حضرت علی دی آنکھاں بھر آئیاں تے رو کے آندے نے ابو بکر و عمر میں کیویں جاواں رشتے دیاں گلاں تے ماواں کر دیاں نے رشتیاں دیاں گلاں تے باپ کر دے نے میری ماں کوئی نہیں میرا باپ کوئی نہیں میرے رشتے دی گل کرنے واسطے کون جائے گا شیخین کریمین ابو بکر و عمر فرمانے نے آندے نے علی گھبران دی لوڑ کوئی نہیں تیرا رشتہ اسی لے کے جاواں گے اللہ دے نبی علیہ السلام بیٹھے ہوئے نے حضرت علی دا رشتہ آیا توجہ میرے وال کریو اللہ دے نبی علیہ السلام نو آکھیا گیا سونیا
ساڈے ماں باپ قربان جاون علی دا رشتہ لے کے آئے ہاں اللہ دے نبی علیہ السلام جی علی دا رشتہ لے کے آئے ہاں فاطمہ واسطے لے کے آئے ہاں اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اوے ویرو تہاڈا گانا مبارک ہوے پہلے میں اپنی بیٹی نو توجہ میری حال اللہ دا نبی ہے اللہ نال ڈائریکٹ تعلق ہے اللہ نال ڈائریکٹ اچھی بولو اللہ نال ڈائریکٹ تے پھر بھی آندا ہے میں اپنی دھی نو اج لے او جمی میں پڑھائی میں بڑی میں کیتی تو کھچ کے بڑی کیتی ہے فشاورہم فی الامر اللہ اندر سونیا مشورہ کریا کر فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ مشورہ کر لیا کرو اپنی تیاں نال ورنہ کل قیامت والے دن انہاں تیاں دا ہاتھ ہوئے گا تے اس ظالم باپ دا گریبان ہوئے گا جڑا اپنی بیٹی نو کسے مشرک کسے گھوڑا پرست دے گھر ویا دیندا ہے اللہ دے نبی فرماندے نے میں اپنی بیٹی نال مشورہ کر لواں حضرت فاطمہ نال مشورہ ہو رہے ہے تے سیدہ مسکرا پیاں اللہ دے نبی نے ہاں کر دیتی اوے مسلمانوں اللہ دے نبی علیہ السلام دے یار حضرت علی پاک کول گئے نے جا کے خوشخبریاں سنائیاں میرے نبی نے علی پاک نو بلایا فرمایا علی مینوں اللہ نے حکم دیتا ہے میں تیرا نکاح فاطمہ نال کر دیاں مینوں اللہ نے حکم دیتا ہے میں تیرا نکاح فاطمہ نال کر دیاں علی حق میرے واسطے کوئی چیز موجود ہے اللہ دے نبی جی میری کل کائنات تلوار ہے اے میری زیرہ ہے اے میری سواری ہے علی فرمانے نے میری کل کائنات تین چیزاں میرے نبی فرمانے نے تلوار تو بغیر گزارا نہیں سواری تو بغیر گزارا نہیں اپنی زیرہ بیچاؤ حق میرا ادا کرو عثمان کول جانا ہے عثمان کول جانا ہے عثمان کول جانا ہے اوے لوگو آج آکھیا جاندا ہے اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ واسیہ رسول اللہ خلیفہ تو بلا فصل پوچھیا جاوے تسی علی نو خلیفہ بلا فصل کیوں کہندے ہو آندے نے دماد علی کیے پھر بولے علی کیے تے دماد پتراں دی جگہ تے ہوندا ہے یقیناً پتراں دی جگہ تے ہوندا ہے ہاں جی علی دماد ہے علی دے دماد ہون دا کوئی انکار کردا جے دماد ہویا خلیفہ بلا فصل بن دے تے عثمان تے دورا دماد ہے کہ وہ سبحان اللہ نہیں بولے سجا چوکے غیرت نہ کہ وہ سبحان اللہ نہیں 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 نبی دے چاچے دا پتر ہے نبی دے چاچے دا اچھا دسو چاچے دے پتر دا حق بوتا یا چاچے دا نہیں بول دے گونگیاں نو چھٹی ہے باقی بولو چاچے دے پتر دا حق یا چاچے دا تے چاچا عباس کتھے وے چاچا عباس کتھے وے چاچے دے پتر دا حق ہے تے چاچا عباس کتھے وے جے دورا دماد عثمان خلیفہ بلا فصل نہیں جے نبی دا چاچا عباس خلیفہ بلا فصل نہیں اے نسبتاں نہیں ویکھیاں جانیاں اے ترتیب دین والا کون ہے اللہ لے بولے ہو کون ہے سجا چوکے غیرت نہ بولے ہو کون ہے اللہ ترتیب دین والا اللہ اللہ اکبر اللہ مختصر سیدہ دا نکاح ہون لگے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے زیرہ دیاں کریاں گنیاں ڈبل قیمت دیتی جان لگے آواز دیتی علی اے تحفہ لے جا کہ وہ سبحان اللہ نہیں بولے پھر کہ وہ سبحان اللہ اللہ اکبر اللہ عثمان پیارے وانگوں مظلوم اور کوئی نہیں وہ چالیاں دینا دا پیاسا مخدوم اور کوئی نہیں وہ جنہ شہید کی تائیں جنہ شہید کی تائیں تولا یہودیاں دا رتبہ ہے رب ودایا ودایا رتبہ ہے رب ودایا
عثمان بادشاہ دا نکلے لہو دے قطرے قرآن تے جا سمائے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ بِسِدَرْ تے جا لٹائے اوہ کرداریا تلاوت کرداریا تلاوت ہر قطرہ با وفادا جس دا حیا کریں دے ہوئے ہر شاہ بے نوری سارے جس دا حیا کریں دے ہر شاہ بے نوری سارے پنڈلی چھپا کے سونے ہوئے دسیا ہے نال اشارے پنڈلی چھپا کے سونے دسیا ہے نال اشارے کیوں نہیں حیا کریں دے کیوں نہیں حیا کریں دے سردار انبیاء دا عثمان جینا حسن میں نہ طواف کرساں سونے دے نال جیساں سونے دے نال مرساں عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر کنا درد مصطفیٰ دا رتبہ ہے رب بدایا بدایا رتبہ ہے رب بدایا سخیاں بے بادشاہ دا اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا او جاگ دے ہو حضرت عثمان نے او زیرہ بھی دی چھڑی حضرت علی آرے نے برات لے کے برات اسلام اندر برات دا تصور موجود ہے پر وہ جڑی ایرانی فوج نال ہوندی ہے نا ان دا تصور موجود نہیں ہاں جی وہ فوجی بینڈ باجا ہاں ان دا تصور کوئی برات دا تصور موجود ہے اللہ دے نبی علیہ السلام دے دماد علی دی برات آ رہی ہے چند لوگ بھی نال نے اللہ دے نبی نے ہاتھ وچ دودھ دا پیالہ پھڑے ہے کہو سبحان اللہ دودھ پیانا لاڑے نو سنت ہے کنہ دی مردان دی مرد ذرا سجا چوک بولیو کنہ دی جس گھر چو مرد مک جان یا غیرت مک جائے دو گلاں جس گھر چو مرد مک جان یا غیرت مک جائے انہاں دیاں بیبیاں دودھ پیا سکدیاں نے یہ فتوی ہے معاویہ صاحب دا فتوی ہے مرد مک جان یا غیرت مک جائے پھر جوان بچیاں لاڑے دے یاران دے سامنے انہاں نو دودھ پیا سکدیاں نے استغفر اللہ اللہ دے نبی فرماندے نے ثلاثۃ اللہ یدخلون الجنۃ العاقل والدیہ والدیوس دیوس بندہ جنت چ نہیں جانا پاویں بھابی ہے بریلوی ہے دیوبندی ہے دیوس کیڑا ہے جن دی ماں بہن بیٹی بیوی بغیر پردے تو کسے غیر محرم دے سامنے آوے دیوس ہے دیوس کی یہ کچھ بولو تانو دیوس اوکھا لگے گا دلال انڈیا دے کالم دین نے مولانا جرجیس انصاری او ترجمہ کر دینے دینے دلال جیڑا اپنی بڈھی نو میک اپ کرا کے بازار پہ لے جاندا ہے بولی لوال لے جا رہے ہیں تھی نو تیار کر کے بازار پہ بھیج دے پاویں مولوی ہے پاویں صدر ہے پاویں وزیر ہے او دلال ہے اچھی بولو کی ہے
غیرت مند بندہ بولے باقی چپ رہے ہو کی ہے جن دی ماں بہن بیٹی بیوی بغیر پردے تو کسے غیر محرم دے سامنے آ ایک کزن ہے ایک کزن ایک ہی ہے اے وزن ہے پتا ادو لگتا ہے جدو کزن نال کزن دوڑ جاندہ ہے اللہ دے نبی دیور دے بارے کی حکم ہے فرمایا دیور تے موت ہے دیور کی ہے اچھی بولو برا دی بڑی نو ہاتھ پائے گا برا جانو مار دے گا ایک برا مر گیا دوسرا جیل اندر موت ہے اپنے گھراں دا ماحول ٹھیک کیجیے خدا دا واسطہ ہے جتھوں تکر ہاتھ پیندا ہے اللہ دا واسطہ اے دنیاوی تعلیم پوچھیا نہیں جائے گا اگر تیری بچی بالغ ہون تو بعد میں پڑھتا سکولے یا کالج یونیورسٹی جاندی ہے تے سمجھ تو اپنے واسطے جہنم دا گڑا کھودنا پے تینوں ہور کوئی پٹھا کام کرن دی لوڑ نہیں تیری جہنم پکی ہو گئی حضرت علی آئے نبی پاک نے دودھ پڑے آئے اللہ دے نبی نے سجے کھبے ویکھیا فرمایا علی اوے او کتھے نے کون تیرا رشتہ لے کے آن والے اللہ دے نبی ابو بکر تے عمر جی اپنے گھر ہون گے فرمایا علی جا انہاں نو لے کے آ جب تک او نہ آئے میں تیرے نال فاطمہ دا نکاح کرنا خدا دی قسم جاؤ شیعہ کتاباں میں پڑھیاں نے تے سنی کتاباں میں پڑھیاں نے ابو بکر تے عمر آئے نے فاطمہ دے نکاح دے گواہ بنے نے تے میرے نبی نے فاطمہ نو علی نال ٹورے ہے کہ وہ سبحان اللہ اتیاں دے نے دشمن حضرت علی دے دو بیٹیاں دا نام ہے حسن تے حسین حسن تے تیسرے بیٹے دا نام ہے محمد کی نام ہے اچھی بولو چوتھے بیٹے دا نام ہے ابو بکر کی نام ہے جاؤ دور نہ جاؤ شہدائے کربلا 72 خدا دی قسم علی دے 3 پتر نے ایک دا نام ابو بکر ایک دا نام عمر ایک دا نام عثمان ہے حسن دے 3 پتر ایک دا نام ابو بکر ایک دا نام عمر ایک دا نام عثمان ہے حسین دے 3 پتر ایک دا نام ابو بکر عمر عثمان دشمناں دے ناماں تو کوئی نہ رکھ دے اچھی بولو اور دشمناں دے ناماں تو کوئی نہ رکھ دے حسن نو اللہ نے منڈا دیتا علی نے نہ رکھے ابو بکر حسین نو اللہ نے منڈا دیتا علی نے نہ رکھے ابو بکر حسن نو اللہ نے منڈا دیتا نام رکھے عمر میں ریت دی پہاڑی تے نہیں کھلوتا خدا دی قسم مرد دم تک دلیلے مر جاواں تے قیامت والے دن دلیل طلب کر لینا کسے پوچھن والے پوچھے علی او تینوں ہور کوئی نا نہیں لب دے فرمایا نا تے بڑے نے مینوں انہاں نالوں چنگے کوئی نہیں لگ دے کہ سبحان اللہ سونے نبی دے اوے وزراء صحابہ سونے نبی دے وزراء صحابہ واہ واہ انجنی صحابہ دا نوکر سجا ہاتھ چوکے بولے سونے نبی دے وزراء صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ مومن تے فرضے ہریان بولے جب تک ہے چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ واہ نہیں بولے واہ واہ خدا دی قسمیں بولنا کم آئے گا واہ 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 صحابہ جلنا کفر دے ہیں زور توڑے جنہ بچ سمندراں دوہڑائے گھوڑے دریاں جنہ نو دتے راہ صحابہ واہ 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 بابا صحابہ بابا صحابہ پہلے تو پہلا جڑے 4 یار صدیق عمر تے او غنی قرار قرآن دسین دے جا جا صحابہ واہ واہ آخری وری سارے واہ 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 واہ
بابا صحابہ بابا صحابہ کچھ تو بھی من لے انسان بن جا نہ ضد بنا کے شیطان بن جا جنت نو جیندی ہے چا صحابہ واہ واہ اللہ دی عزت دی قسم اگر صحابہ نہ ہوندے تے اے قرآن ہوندا اچھی بولو غور نال سنو اللہ دے نبی نے وفات پائیے قرآن اس شکل اندر نہیں سی قرآن نو جمع کرن والا ابو بکر ہے اچھی بولو کون ہے جامع القرآن چمڑے تے لکھے ہے پتیاں تے لکھے ہے کاغذہ تے لکھے ہے سینیاں چو محفوظ ہے جامع القرآن دوواں گتیاں دے درمیان کٹھا کرن والا عمر ہے اچھی بولو کون ہے جنہوں ڈر لگتا چوپ رہے باقی بولو کون ہے پھر ذرا محبت نہ بولیو کون ہے مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی شجاعت نے سلامی دی فحاشی پر زوال آیا عدالت نے سلامی دی عدالت نے سلامی دی فلک جو ماں زمیں جومی میرے جی پر شباب آیا عمر ابن خطاب آیا عمر انا تمہیں ہاتھ چوکے غیرت نہ کرے سبحان اللہ اے دوواں گتیاں چ کٹھا کرنے والا کون ہے 80 نسخے بنا کے انج دے پوری دنیا تے نشر کرنے والا عثمان ہے اچھی بولو کون ہے واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ اصحاب نہ گھر ہوندے تاں اسلام نہ ہوندا گھر گھر دے وچ آقا دا فرمان نہ ہوندا سانوں بھی بنایا ہے مسلمان صحابہ چھوڑے نہ بحر و بر سمندر دے جزیرے ہن کون رسالت دے مبلغ دے سفیرے بچ ڈھاک دیتی مندراں چ آزان صحابہ خدا دی قسم اگر صحابہ سچے نہیں تے اللہ دی زمین تے کوئی بھی سچا شادی ہو گئی ہے شادی ہو گئی ہے طاقت نہیں جگہ ابو بکر ابو بکر ابو چمن چمن کلی کلی علی علی سینے دا دور لا کے سجا چوکے بولو چمن چمن کلی کلی نہیں بولے چمن چمن کلی کلی پھر بولو چمن چمن کلی کلی علی ساڈی جان ہے علی ساڈی جان ہے علی ساڈی شان ہے علی دی شان اندر قرآن ہے تے جڑا علی نو نہ منے پکا شیطان ہے وہ پکا گل دور چلی جائے گی نکاح ہویا اللہ نے بیٹا دیتا نام رکھیا حرب حرب اللہ دے نبی تشریف لے کے آئے فرمایا علی مبارک ہوئے علی مبارک ہوئے اللہ نے بیٹا دیتا ہے نا کی رکھے ہے فرمایا جی حرب جنگ جو بہادر دلیر اللہ دے نبی فرمان دینے علی منو اللہ نے حکم دیتا ہے کنے دیتا ہے جی اللہ نے بولے ہو کنے دیتا ہے اللہ نے تیرے پتر دا نام حسن رکھ دیا کہ سبحان اللہ عظمت آل نبی
بھول نہ جانا لوگوں عظمت آل نبی، بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ ممبر تے میرے نبی خطبہ دے رہے نے، خطبہ دیندیاں میرے نبی دیاں نظراں مجمع تے پیاں، اللہ دے نبی دے دو شہزادے بندیاں دے کندیاں تے ہاتھ رکھ دے ہوئے میرے نبی پاک دے ممبر دی طرف آ رہے نے، لال رنگ دے جبے پہنے ہوئے نے، اللہ دے نبی دے شہزادے ڈگ دے ڈگان دے آ رہے نے، میرے نبی کو رہا نہ گیا، میرے نبی نے ممبر چھڑیا، میرے نبی نے ممبر چھڑیا۔ اوے لوکو میرا نبی ممبر تو نیچے آیا، دوانوں اپنے سینے نہ لایا، ایک دا متھا چومے ہیں، ایک دا گڑھا چومے ہیں۔ صحابہ بیان کر دینے سونیا عجیب انداز محبت دا، ایک دا گڑھا چومے ہیں، ایک دا متھا چومے ہیں۔ فرمایا جندہ گڑھا چومے ہیں کربلا دے اندر لڑدا لڑدا شہید ہو جائے گا۔ اچھی بولو کی ہو جائے گا؟ کی ہو جائے گا؟ جڑا حسین دی شہادت دا انکار ہے وہ جہنم دا کتا ہے، جڑا حسین دی شہادت دا انکار کرے وہ جہنم دا، اچھی بولو۔ میرے نبی نے 50 سال پہلے آکھیا حسین شہید ہوئے گا، خدا دی قسم اسی حسین نو شہید ماننے ہیں، نہ اسی رافضیاں تے نہ اسی ناسبیاں۔ فرمایا جندہ متھا چومے ہیں مومنہ دے، کنہ دے جی؟ آخری گالے تیار نال کنہ دے؟ یاد رکھو ہر مسلمان جنت چ نہیں جانا، پر ہر مومن جنت چ جانا ہے انشاءاللہ۔ کوئی انشاءاللہ مومن، ہر مومن، ہاں اپنے منہ مومن کیا بندہ مومن بندا؟ جڑا اللہ تے اندے رسول دے طریقے تے چلے وہ مومن ہے۔ ہر مومن جنت جائے گا۔ اللہ دے نبی فرماندے نے جندہ متھا چومے مومنہ دے دو عظیم گروہاں دے درمیان صلح کرائے گا، یعنی سیدنا علی اور حضرت امیر معاویہ دے درمیان صلح کرائے گا۔ اے میرا پتر سردار کو سبحان اللہ، اے میرا پتر، اللہ نے بیٹا دیتا۔ علی نا کی رکھے آئی؟ فرمایا نام رکھے جی جعفر، اپنے بھائی دے نام تو۔ فرمایا علی مینوں اللہ نے حکم دیتا ہے تیرے چھوٹے بیٹے دا نام حسین رکھ دیاں، کو سبحان اللہ۔ کیڑا کیڑا اللہ دے گھر چ وعدہ کر دے اللہ پتر دوے تے نام رکھنا ہے محمد حسین؟ سجا چکو ذرا ماشاءاللہ۔ اور بابے ہاتھ لے رکھن، دوتیاں بوتیاں دے بھی رکھ سکتے ہو، محمد حسین یا محمد حسن، ٹھیک ہے؟ محمد حسین یا محمد، پھر بولو محمد حسین یا محمد انشاءاللہ۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے علی مدینے رہو، غزوہ تبوک آمینہ دلال فرماندے نے علی مدینے رہو، تے علی پاک فرماندے نے سونیا میں چنگا پڑا جوان ہاں، بہادر ہاں، دلیر ہاں، لڑن والا جنگ جو، میں بدر دا ہیرو، احد دا ہیرو، خندق دا ہیرو۔ اللہ دے نبی مدینے بیبیاں نال چھڑ کے چلے ہو۔ فرمایا علی کیا تینوں یہ بات پسند نہیں؟ اللہ نے تینوں میرے ہاں او مقام دیتا ہے جڑا موسیٰ دے ہاں ہارون نو مقام دیتا ہے۔ ہارون موسیٰ دا ویرے، علی محمد دا ویرے، صلی اللہ علی تو دنیا تے بھی میرا ویرے، علی جنت اندر بھی میرا ویرے۔ آمینہ دلال فرماندے نے لوگو علی علی تیری مثال عیسیٰ علیہ السلام جیسی ہے۔ اللہ دے نبی او کیویں؟ فرمایا عیسیٰ دے متعلق دو گروہ بن گئے تے دوویں جہنم چ جان گے، صحیح مسلم دی حدیث پاک ہے۔ آمینہ دلال او کیویں؟ فرمایا ایک گروہ یہودیاں دا جنہاں نے عیسیٰ علیہ السلام نو گالیاں کڈیاں، عیسیٰ دی ماں نو برا بھلا آکھیا۔ فرمایا علی او یہودیاں دا گروہ جہنم چ جائے گا، جڑے تینوں گالاں کڈن گے او بھی جہنم چ جان گے۔ اچھی بولو کتھے جان گے؟ جہنم چ جان گے۔ تے علی دوسرا گروہ عیسائیاں دا جنہاں نے عیسیٰ نو اللہ دا بیٹا آکھیا، مریم نو اللہ دی بیوی آکھیا، عیسیٰ دی شان وچ غلو کیتا، غلو دی وجہ تو جہنم جان گے۔ علی تینوں ہی لوکی رب کہن گے۔ اج کہندے نے نا سورج بنانے والا علی ہے، چاند بنانے والا علی ہے،
فرشتے بھیجنے والا علی ہے، قیامت کا دن انصاف کی مسند پر علی ہوگا۔ استغفر اللہ معاذ اللہ، خدا دی قسم علی ساڈا ایمان ہے، مسلمانہ دا چوتھا خلیفہ ہے۔ اچھی بولو مسلمانہ دا چوتھا، نہیں بولے مسلمانہ دا چوتھا، پر مشکل کشات حاجت روا اے علی نے سانو درس دیتا ہے۔ اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما، دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف کر۔ باپ مرے ایکو تھوڑی چلا دیو، انج لگتا جی میں اتنیاں توتیاں چ نہیں میں پڑھدا پیا، انج کر اصل چ مشین چھوٹی ہے تے ڈبے بڑے نے تے مولوی دا گلا بھی بڑا ہے۔ باپ مرے سر ننگا ہووے اتے ویر مرن اوے بیڑا ویلا ماں مرے اوے محمد بخشا اتے مک جاندا جے میلا ماں مرے اوے سر ننگا ہووے اتے ویر مرن اوے کانڈ خالی باپ مرے تے محمد بخشا اتے کون کرے رکھوالی ویر ویران دے اوے دردی ہوندے اتے ویر ویران دیاں باواں باپ سران دے اوے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں دکھیے دی اوے گل دکھیا جانے اتے سکھیے نو کی خبراں یار جنہاں دے اوے موت نے چک لے اتے تک تک روندے قبرانہ کر بندیا اوے میری نہ میری نہ تیری چار دنوں دا میلا سجنا اوے پھر مٹی دی تیری صدا نہ باغی بل بل بولے اتے صدا نہ باغ بہاراں صدا نہ ماپے حسین جوانی اتے صدا نہ صحبت یاراں لے او یار حوالے رب دے اتے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی اتے جس دن پھر عید ہوندی ہوئے گی جنہوں قیامت والے دن سجے نامہ مال ملے گا نذیر اسلامک سینٹر ہیں جی 4K یہ کیوں ہے اچھا میاں سی ڈی سینٹر انہاں دوواں چینلوں سبسکرائب کرو جی نہ تو میں سنا دینا اگر تسی رل کے نال پڑھن دا وعدہ کرو پڑھو گے کندہ کندہ دل کردہ نبی دا نعت خواں بن جاواں ادھیاں دا کردہ کندہ کندہ دل کردہ عمران خان دا ٹیگر بن جاواں کندہ کندہ دل کردہ نواز شریف دا چیتا بن جاواں کندہ کندہ دل کردہ زرداری دا گدڑ بن جاواں اور بندے دے پتر بن جائے خدا دا واسطہ جی انہاں واسطے لڑیا نہ کرو اہل توحید اہل سنت انہاں واسطے لڑیا نہ کرو شان وکھرایا مینا دے ہر غیرت مند مسلمان سجا چوکے پڑے گا بڑھیاں نو چھٹیے تے گونگیاں نو بھی چھٹیے شان وکھرایا مینا دے لال دا
شان وکھرایا مینا دے اور روٹی کھول چلیے رل کے پڑھ لو شان وکھرایا مینا دے لال دا گود وچ چکیا حلیمہ اس نو سونا کوئی نہیں سونا کوئی نہیں سونا کوئی نہیں جگ جس دے نال دا شان وکھرا آمینہ دے سارے پڑھو دے اگلا جملہ سنانے شان وکھرایا مینا دے لال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا جڑا جڑا نبی او جڑا نبی دی آل دا نو کرے نبی دی آل دا نو کرے ایک باری دو میں ہاتھ چوکے غیرت نہ کہو سبحان اللہ میں تے نوکر ہاں نبی دی آل دا شان وکھرا آمینہ دے لال دا تے میرا عقیدہ اطاعت اللہ دی نال اس دے رسول دی عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد اللہ حضرت آدم تو لے کے ہن تک جتنے توحید پرست وفات پاگن تمام دیاں قبرانو جنت دے ٹکڑے بنا اسی بھی ایک دن مر جانا ہے مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما میرے والدین سمیت تمام دے والدین نو شفاعت عطا فرما یا اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما جنہ پائیاں جدہ پروگرام رکھیا ہے اللہ جوانیاں دین واسطے قبول فرما اللہ سونڈ والے پائی مووی والے پائی جنہ انتظام کیتا ہے تمام دے گھراں تے اپنی رحمت دا نزول فرما چٹیاں داڑیاں لے بزرگ بیٹھے نہیں اللہ چٹے والاں دا حیا کر کے زندگی دے پچھلے گناہ معاف فرما اللہ جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول فرما چھوٹے چھوٹے بچے بیٹھے نے حافظ قرآن بنا عالم دین بنا ماں باپ دی آنکھاں دی ٹھنڈک بنا اللہ ملک پاکستان دے حال تے رحم فرما غریباں دی مدد فرما تنگ دستاں دیاں تنگیاں دور فرما یا اللہ ختم نبوت دی شہادت دی موت نصیب فرما اللہ صحابہ اہل بیت دی شان بیان کر دیاں شہادت دی موت نصیب فرما بیت اللہ دا حج نصیب فرما اللہ سانو انجدہ بنا دے اسی تینو پسند آ جائیے روحانی جسمانی بیماراں شفا عطا کر دے اللہ جو منگے عطا کر دے جو نہیں منگیا ساڑے واسطے بہتر بن منگے عطا فرما اللہ جنہ پائیاں واسطے دعا دا کیا گئے اللہ تمام دیاں تمام نیک حاجات پوریاں فرما ربنا تقبل منا انك انت السميع العليم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نعوذ بك من جهد البلاء وترك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا وصلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين آمين